ایہہ جیہڑا تحریک تحفظ پاکستان نے تحریک دا اعلان کیتا اے، ایہدے حوالے نال اسی گل کرنے آں۔ چوہدری صاحب، ایہناں نے تحریک دا اعلان کرتا اے تے کی ایہدے چ کوئی کامیابی ہوئے گی تے تحریک چل کے کی سڑکاں دے اتے پراپر احتجاج تے کوئی لاک ڈاؤن the طرف وی جان گے یا اس توں پہلے ہی کوئی معاملات بہتر ہو جان گے؟ کامریڈ صاحب، مینوں تے ویسے مزہ آیا اے کہ ہاں بئی چلو اعلان تے کیتا اے کچھ۔ مزہ تے ویسے تسی بڑا لیندے چوہدری صاحب۔ ایہناں چیزاں دا مزہ لینا چاہیدا اے۔ تے اوہ ظاہر اے جد تک سیاست وچ گرما گرمی نہ ہووے اور کوئی بولے نہ، تو مینوں یا تہانوں کس طرح پتہ لگے گا؟ میں تہاڈے بڑے اوکھے اوکھے سوالاں دے جواب کیویں دیاں گا جے میں اوہناں نوں نہیں دیکھاں گا؟ تے تسی پچھیا کہ کیا ایہہ کامیاب ہوئے گی، کیا لوک سڑکاں تے آن گے؟ اس حوالے نال دیکھو، اگر تحریک تحفظ آئین دی گل کر رہے ہاں تے اوہدے اندر اوہ سمجھو کہ پی ٹی I, اوہناں دے سربراہ جیہڑے نیں اوہ محمود خان اچکزئی صاحب نیں، کہ اک سیزنڈ پولیٹیشن تے اوہ ہے نیں، لیکن اوہ صرف نا اوہناں دی سیاست جیہڑی اے اوہ کیونکہ قوم پرستی دی اے اور قوم پرستی دے وچ وی اوہ خاص طور تے جیہڑی پشتو بولن والیاں دا اک، اوہناں دی پالیٹکس دا اک اوہ جیہڑا محور اے، بنیاد اے، اوہ اک رہی اے۔ اور اوہ البتہ اوہناں دے نظریات اوہ ڈیموکریسی دے اوہ کردے نیں، کہندے نیں کہ میں اک ڈیموکریٹ ہاں۔ اگر اوہ کہندے نیں کہ میں ڈیموکریٹ ہاں، تے سانوں مننا وی چاہیدا۔ کیونکہ کوئی وی بندہ اگر اپنے آپ دے بارے چ کچھ گل کہندا اے، تے اوہ سر متھے تے اوہدی گل ضرور مننی چاہیدی۔ تے لیکن اوہ اگر کسے تحریک نوں لیڈ کردے نیں، پچھے پی ٹی I اے، اور نال اوہدے وحدت المسلمین اے۔ ہاں جی۔ ٹھیک اے، علامہ راجہ ناصر صاحب جیہڑے نیں، تے اوہ وی اک مسلکی اور مذہبی پارٹی نوں ہیڈ کر رہے نیں۔ تے ایہناں دا ایہہ ہوندا نا کہ ایہناں دا جیہڑی ووٹ بینک دا معاملہ ہوندا، بہت چھوٹا، محدود لیول دا ہوندا۔ ٹھیک اے، اور ٹھیک اے، اوہناں دا اک اپنا رول اے، اوہ اوہناں دی زیادہ مین اوہ پشین تک، اچکزئی صاحب دا زیادہ اثر بلوچستان دے ضلع پشین اور چمن دے ایہناں ایریاں دے وچ ہیگا۔ تے پی ٹی I اک وڈی پارٹی اے، اوہناں نے اوہناں نوں ایہہ رول دتا اے کہ تسی اگے آؤ۔ شاید اوہ ڈردے نیں خود، کیونکہ اوہناں دے بندے جیل چ نیں۔ اگے ہی خاصے لوک، کئیاں نوں سزاواں ہو چکیاں نیں، کئی نسے نیں۔ تے ہن خان صاحب جیہڑے نیں اوہ جیل دے وچ نیں، اوہناں دا دل تے کردا کہ بئی تحریک چلے۔ اوہ کوئی اج دے تے نہیں چلا رہے، اوہ تے بڑی دیر دے چلا رہے نیں۔ تحریک تحفظ آئین دے تحت وی پہلے وی اوہناں نے بڑی کوشش کیتی چلان دی، تے ہن وی اوہناں نے اعلان کیتا اے۔ جیہڑی خبر آئی اے، اوہ بڑی دلچسپ خبر ہیگی اے۔ اچھا۔ اوہدے وچ جیہڑا اے نا، میں اوہ پڑھی خبر، تے پڑھ کے تے میں پہلے تے میں کہیا کہ یار، ایہہ اعلان ہی اے بس۔ یعنی کہ اوہدے اندر اجے اوہناں نے اوہدا طے کرنا اے کہ اسی کس طرح کرنی اے۔ کوئی اوہدے چ اوہ چیز اجے سامنے نہیں آئی کہ ایہہ کہہ تا جی ملک گیر ہوئے گی تے پیر والے دن سارے جیہڑے نیں نا، اوہ نعرہ مارن گے۔ ہن گھروں نکل کے یا نعرہ مارن گے، کی کرن گے، بئی مردہ باد دا نعرہ ہوئے گا یا اوہدے چ تے اخبار دے وچ تے اوہناں دا، جالب صاحب دا شعر ہی دتا کہ جی اوہ ہم نہیں مانتے ظلم کے ضابطے۔ تے گھروں نکل کے تے باہر دروازے دے باہر کھلو کے تے ہم نہیں مانتے ظلم دے، تے نس کے اندر وڑ جانا۔ تے جا تے ایہہ وے، تے اگر ایہہ نہیں، تے اگر اوہناں نے تے ترمیم نوں وی مسترد کیتا اے، سارا کچھ کیتا اے اوہناں نے، تے ہن اگر اوہ تحریک چلانا چاہندے نیں، دیکھو، اگر تحریک چلانا اپوزیشن دا حق اے، اوہ چلائے۔